سبحان محبت قاعدے قانون وجہ ہے جذبے جوان جنون وجہ ہے سبحان اللہ خوف قبر دا خوف حشر دا محمدی جو ہے کون نہیں بتائیں سبحان اللہ اکبر بے شک سبحان اللہ سبحان سبحان اللہ رب اکبر دے پیش تھیوں سبحان اللہ جد رب اکبر دے پیش تھیوں ہے عرض جناب کھڑیاں اساں لاوارث سجدے سبحان اللہ جد عملے دا میزان تھیوے زہرا دا بابا نار سبحان اللہ جد عملے دا میزان تھیوے زہرا دا بابا نار کھڑے کی عرض ملائکہ رب اکبر سبحان اللہ اشتر اللہ دوبارہ اسمع حسین پہلا درود پاک حضور سبحان اللہ ہر آب دوبار او عبادت دے پڑھ حمد درود دعا منگ دے کوئی منگ دے رزق تارا کو تو کوئی بن بیمار شفا منگ دے ہر کوئی منگ دے ایک در تو کوئی کیا منگ دے کوئی کیا منگ دے منگ اس در تو در تو جے در دی خیر خدا سبحان اللہ منگ اس در تو سبحان اللہ جے در دی خیر خدا منگ کی عرض ملائکہ رب اکبر سبحان اللہ آرام فرما مولا کائنات الحمد شاید مندر کے سکتی ہیں عبادت اور سبحان اللہ سبحان اللہ کتی
عرض ملائکوں اور رب اکبر ہم تاڑی ڈھلدا پے سبحان اللہ مشرق اج قیامت ہے یا قانون بدلدا پے سبحان اللہ میرے رب میرے محبوب رب فرمائے انگل اشارہ چلدا پے تھے اثر نماز علی دی قضا گئی تم سے واپس سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کل نبیوں دی او حکمت دا دتا آن پیغام حسین سبحان اللہ واہ واہ حسین کل اسلام علی ہے یارو یہ کل ایمان حسین واہ واہ حسین واہ واہ اصلی نام حسین سبحان واہ واہ حسین ایک قرآن مجید دے کعبے دا در اصل غلاف حسین اور جے مجرم عادد کتے معاف قصور سبحان اللہ اے سماعت جو قرآن بلدانی دی اصل آواز حسین واہ واہ حسین پاک رسول دا سجدہ احد در اصل نماز حسین واہ واہ حسین واہ واہ لٹا کے گھر گھر دین کی خاطر اللہ کے قرآن کی خاطر اپنا عمرہ وقت ساتھ ہون بے شک گھر دا گھر کتاب خدا دا گھر آباد سبحان اللہ لٹا کے گھر دا گھر کتاب خدا دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد زمانے دا شیر لگ دے دن بندہ بھی کم لگ دے جدید بڑھتے کچھ نہیں لگتا حسین